السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پروگرام اجے شروع ہے تو ساڑھے ٹھیلے مٹھے بیٹھے ہو، ذرا ساڑھے تھوڑا جا اگے سامنے آ جاؤ، سامنے آ جاؤ۔ اللہ تعالیٰ تہاڈا آنا مل بیٹھنا اپنی بارگاہ الہی دے اندر قبول منظور فرمائے۔ ذرا سامنے آ جاؤ، آ جاؤ جڑے اللہ رب العالمین دی رضا دی خاطر آئے ہو، دو قدم اوڑ کے چل کے ہو جاؤ۔ اللہ تعالیٰ تانوں جزائے خیر عطا فرمائے۔ توجہ کر دے جانا، بڑی پیارے بھائی حضرت مولانا حافظ فاروق قاسم صاحب انہاں دی محبت بڑی دعوت میں تو ساڑھے سامنے حاضر ہویا تو انشاءاللہ چند اشعار حمد باری تعالیٰ دے محبت دے نال، پیار دے نال، خلوص دے نال جملے نو سن کر سمجھ کر بلند آواز دے نال سبحان اللہ دی آواز آنی چاہیے دیئے۔ توجہ کر دے جانا کہ نت نال حضور دے جوڑے اپنا، نت نال حضور دے جوڑے اپنا، جڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں، نت نال حضور دے جوڑے اپنا، جڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں، دل دی کیاری وچ توحید دا لا بوٹا، جنوں حشر تائیں کوئی پٹدا نہیں، اور جس جگہ تے پڑھیا قرآن جاوے، جس جگہ تے پڑھیا قرآن جاوے، ڈاکو اس مکان نو لٹدا نہیں، او پاوے کلی دا روے نہ ککھ یارو، ساتو در کریم دا چھوٹدا نہیں۔ ہوں میں حمد باری تعالیٰ پیش کرنا، کسے بھی ساتھی دی زبان خاموش نہیں رہنی چاہیے دی، تکے دے نال انشاءاللہ سبحان اللہ نکلے گی تے منہ تو ڈکنی نہیں۔ خالق میرا خدا ہے، مالک میرا خدا ہے۔ دوسرے بڑی چپ رہے ہو، لیکن میں جو ہے نا جڑے بندے چپ رہندے نا میں چھتی جان چھڑ دینا، تو انہیں تہاڈی محبت دا پتہ لگنا چاہیے تھا، تسی سننا چاہتے ہو کہ جان چھڑانا چاہتے ہو۔ توجہ کر دے جانا، خالق میرا خدا ہے، مالک میرا خدا ہے، خالق میرا خدا ہے، مالک میرا خدا ہے۔ مشکل دی ہر گھڑی وچ، مشکل دی ہر گھڑی وچ، دکھیاں دا آسرا ہے۔ خالق میرا خدا ہے، مالک میرا خدا ہے، خالق میرا خدا ہے، مالک میرا خدا ہے۔ ہر ویلے ہر جگہ تے، ہر ویلے ہر جگہ تے، رہندا او نال میرے، ہر ویلے ہر جگہ تے، رہندائیو نال میرے، سغرات ختم کر کے کر دعوے او سویرے۔ مالک میرا میرے گھر، خالق میرا میرے گھر، دکھ درد دی دوائے، خالق میرا خدا ہے، مالک میرا خدا ہے۔ ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا۔ قائد اہل حدیث حضرت مولانا مناظر اسلام سید سبطین شاہ نقوی صاحب حافظہ اللہ تعالی تو ساڑھے تے میرے درمیان تشریف لائے نے۔ زندہ باد۔ خالق میرا خدا ہے، مالک میرا، خالق میرا خدا ہے، مالک میرا خدا ہے۔ جس طرح کہ تسی جانتے ہو
حفاظ نے ماشاءاللہ 2 بچے نے قرآن پاک مکمل حفظ کیتا ہے، انہاں دی حوصلہ افزائی تے انہاں میں خراج تحسین پیش کرنا چھوٹی جی نظم ہو، اس تو بعد انشاءاللہ استاد محترم مناظر اسلام سید سلطان شاہ نقوی صاحب حافظہ اللہ تعالی انہاں دا جاندار شاندار خطاب شروع ہو جائے گا، توجہ کرتے جانا۔ سنن تو پہلے بلند آواز کو سبحان اللہ، جڈا مجمع اڈی آواز دی بلند آواز کو سبحان اللہ۔ میں شادیاں تو پہلے صرف تانوں جگانا سے لگا، ورنہ طبیعت میری خراب سی، میں کو نہ آنا۔ محبت دے نال اسی طرح بیداری دا ثبوت دینا ہے۔ حسی محشر دا میدانے، حسی محشر دا میدانے، فرمیسی رب رحمانے، قرآن والے اچ شان والے۔ حسی محشر دا میدانے، حسی محشر دا میدانے، فرمیسی رب رحمانے، قرآن والے اچ شان والے، قرآن والے اچ شان والے۔ نظرہ سن وچ خزینے، نظرہ سن وچ خزینے، کئی چمک دے حسن سینے، ایمان والے اچ شان والے۔ حسی محشر دا میدانے، فرمیسی رب رحمانے، قرآن والے اچ شان والے۔ بڑا توجہ طلب جملہ کہ حافظ قرآن دیاوے، 10 جنت نو لے جاوے، 10 جنت نو لے جاوے، اج اس نو حق ہے حاصل، جنو مرضی اے بخشاوے۔ ماں باپ بلائے جا سر، ماں باپ بلائے جا سر، اتے تاج پہنائے جا سر، پہچان والے اچ شان والے۔ اسی محشر دا میدانے، فرمیسی رب رحمانے، قرآن والے اچ شان والے۔ تے اللہ تعالیٰ حافظ قرآن نو فرمان گے، اج حافظ قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا، اج حافظ قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا، جدے اج تیری ونا سے اتے ویکھ اج رب دی عطا، جدے اج تیری ونا سے اتے ویکھ اج رب دی عطا، اج رب دے ویکھ فضل نے، اج رب دے ویکھ فضل نے، تیرے واسطے گین محلے، تیرے واسطے گین محلے، مر جان والے اچ شان والے۔ اسی محشر دا میدانے، فرمیسی رب رحمانے، قرآن والے اچ شان والے۔ اسی محشر دا میدانے، فرمیسی رب رحمانے، قرآن والے اچ شان والے۔ السلام علیکم۔